أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. بسم الله الرحمن الرحيم. جناب والا قاری محمد غنی آف گنہ کلاں، ضلع سیالکوٹ، آپ دی خدمت وچ حاضر، سرکار دے دربار شریف چ بیٹھے ہاں تے سرکار دی فرمائش واسطے کیتا ہے۔ کوئی طبیعت وی ایسے طرح ہی ہے۔ میں اس چیز دی چاہنا، کوئی کسے قسم دا کوئی حروف دے وچ کوئی غلطی کوتاہی تے میں معافی چاہنا، معذرت کرنا۔ گھروں کڈھیا عقل شعور گیا، آدم جنتوں کڈھ حیران کیتا۔ سجدے واسطے عرش تھیں ملے دھکے، جیویں رب نے رد شیطان کیتا۔ شداد بہشت تھیں رہیا باہر، نمرود مچھر پریشان کیتا۔ جیہڑے عقل سن یار دے ویکھنے دے، سبھے کھوہ کے چا نادان کیتا۔ جو وی عاشق سی عشق دیاں شائیاں دا، اک پل وچ ویکھ حیران کیتا۔ وارث شاہ حیران ہو رہیا جوگی، جیویں نوح حیران طوفان کیتا۔ کاسا بھن کمیاراں دا گھر دسیں، تینوں خوف نہ رب قہار دا نی۔ جے میں کھا غصہ کہاں پیر تائیں، ترت کرل توں ساڈڑی ماردا نی۔ میرے پیر نوں رب توفیق دتی، اوہ تاں خاص رفیق جبار دا نی۔ پریشان حیران دلگیر ہویا، ایہہ وعدہ پروردگار دا نی۔ اوہنوں ذرا شعور تے عقل نہیں، جیہڑا عاجزاں نال وگاڑدا نی۔ بے پرواہیاں رب دیاں ویکھ وارث، بخشن ہار عاصی گناہگار دا نی۔ ساک ماڑیاں دے کھوہ لین ڈاڈھے، ان پجدے اوہ نہ بولدے۔ اینی کدے آکھدے ماریے آپ مریے، موئے سپ وانگوں وسکولدے نی۔ کدے آکھدے ماریے آپ مریے، موئے سپ وانگوں وس گھولدے نیں، نہیں چلدا وس لاچار ہو کے، پئے اندروں باہروں ڈولدے نیں۔ گن ماڑیاں دے سبھے رہن وچ، ماڑے ماڑیاں تے دکھ پھولدے نیں۔ شاہوکار نوں کرے نہ کوئی جھوٹا، کنگال جھوٹا کر ٹولدے نیں۔ شاہوکار نوں کرے نہ کوئی جھوٹا، کنگال جھوٹا کر ٹولدے نیں۔ وارث شاہ کٹیم دے کھرے ماڑے، ماڑے ماڑیاں تے دکھ پھولدے نیں۔ روح چھڈ کلبوت جوں وداع ہوندا، تیویں ای درویش سدا رہیا ای۔ ان پانی ہزارے دا قسم کر کے، قصد جھنگ سیال چ تاریا ای۔ کیتا رزق نیان اداس رانجھا، چلو چل ہی جیو پکاریا ای۔ کچھے ونجھلی مار کے رواں ہویا، وارث وطن تے دیس وساریا ای۔ سب روک رہے بھائی پابیاں وی، تیدو تخت ہزاریوں ڈھایا ای۔ بھکھ ننگ نوں چاک کے پندھ کر کے، راتیں وچ مسیت دے آیا ای۔ ہتھ ونجھلی پکڑ کے رات ادھی، رانجھے مزہ وی خوب بنایا ای۔ اک سندیاں سار بے سرت ہو گئے، اک نہ راگ اتے چت لایا ای۔ وارث شاہ میاں پنڈ پنڈ جھگڑیاں دی، پچھوں ملاں مسیت دا آیا ای۔